پرکھ بانگ پداں۔ جاگ ویو تیرتھ بڑیاں ڈھیر کہانیاں۔ زمانے نویں وی گل دساں۔ او یار زمانے دی گل سنائیں نا، وحشی اوہ وار دین۔ انہاں دی عذاب سچے دے ہوندی اے نال نگاہیں، لکھ لکھوٹی گل کھپدی آئے۔ کار کی عشق سنائیں نا، جدھر شاہ منصور ہویا اے۔ وچ بغداد دی اوہدیاں پکیاں جائیں، لگیا اے شوق بداں دو۔ یار دے اتوں لگدا اے، کیا ایک دوائیں دنیا غرض آلی آئی۔ چمیے کدوں ملنگ دے سائیں جی، ساڈے ول دعا آئے دھیان پوائیں۔ جیڑی اوہ آئے دشمن شاہ منصور دے آئے۔ اگوں نیک پیغمبر دے عقیدے پائیں، دشمن ویکھ جیب دے آئے۔ کدی اوہ گھٹ نہ کردے وچ وجود دے ہوندے سائیں۔ آدھی اللہ وی علی بدانگ دعاؤں۔ ایہہ جاگ دے اُتے گئیاں نے ٹر کائیں۔ او اک دے ڈٹھا وچ بغداد دے آئے۔ اوئے ٹکڑے وانگ کیے آئے کھاوے بھن گرائے۔ آکھدی سائیں سن لے گل ساڈی، تیری بھین دا ڈک شہر باہر نکل جاندی آئے۔ ایہدی اذان دے کدائیں تے پئی رات منصور ناؤ۔ اوئے پر بھین دے آندے اللہ نبی سچے سچ تے کوڑ وکھائیں۔ اک دیہاڑے شاہ منصور پاؤنا اے، اوئے بانس بیانے دے آئے، وچ مدینے جا کے اللہ دیاں توڑ واسی بان رضائیں۔ رنگ ڈٹھن بے پرواہ دے، پچھلی رات دا ویلا ہویا، اٹھی ایندا الحق تے نالے ساجے وضو صبر دے برقع لیو سلف میم دا پا کے شاہ منصور وی مگرے اٹھیا جاندا۔ عاماں لوکاں توں اپنی اکھ بچا کے آل نبی دی اولاد علی دی، ہن سورے پنج تن نوں دیو مدتی گا ایندا الحق دی۔ آ کے ایندا الحق پھدی بانہہ بھرا دی، دتی ضرب زمین نوں تھوڑا جیہا سجے پیر دا پاب دبا کے۔ اوتھوں 125 کوہ مدینہ، نہ لگی سمجھ منصور نوں رب جاندا، شئی کیہڑی وچ مدینے ستیا چا کے۔ دھیان مار کے ڈٹھا، والی دوئے جہان دا، سر دے اُتے بیٹھا او نورانی تاج لگا کے۔ ایندا الحق پئی کردی لکھ وار تعظیماں۔ سجدے نبی نے جا کیتے ادب سیس نوا کے، عرشاں دے اتوں کھانے لے پئے۔ ایندا الحق دتے ہتھاں نال ورتا کے، آہدی یا مالکا، اک بندے دا کھانا ودھ گیا، دوجے بہہ گئے کھا کے۔ ایہہ اللہ ارشاد فرمایا اے، او شرم توں باہر کھڑا ہون کھوا دو آپ بلا کے آؤں۔ ایندا الحق دھیان دروازے باہر چا ماریا اے۔ او شاہ منصور کھڑا، مڈھ بوٹی دے سر لکا کے آؤں۔ ایندا الحق دی واج لا گیا شاہ منصور سولی ہو گیا۔ اوئے کیوں نہیں نالے بیت محبوبہ دے پا کے آئے۔ آج بھین دے ہتھوں چھٹ گیا تیر تقدیر دا آئے۔ ایہہ لگڑا کھایا تن منصور دے جا کے آئے۔ مدینے گیا پیا واس بیانے دے آئے۔ توڑو سودگا ٹوک رضا آدم۔ مالک دی ڈٹھی بے پرواہی، ہنج پیا ہووے کھنگیا مدینے تے ہوئیاں منزلاں پوریاں۔ بھین دتی ضرب زمین نوں، مدینے پرت کے جپدے ہو آ گئے راہی۔ چغل باز نہ جاندے ذات توں جنہاں ساری قاضیاں گل سنائی۔ قاضی جڑ کے آئے کول ملنگ دے، آہدے سائیں جی کیہڑی کیتی عقل دانائی، بے شک چھڈ کے دوزخ نوں وڑیا تے کائیں تینوں ایسی مت سمجھائی۔ ایند لکھ تے تاں نشان خدا دا، ایہہ قرآن دے وچ گواہی۔ گل میانے دی سن کے ورثی کڈھ کے ہسیا، آہدا سن قاضیا میرے تے اللہ چ وتھ نہ رہ گئی کائی۔ اس دیہاڑے اگے قاضی دے بھا برود نوں، اتوں عاشق گھت کے تیل مچائی۔ فتح دین لکھیا فتویٰ جوڑ کے، کولوں 20 دی مہر لوائی۔ اک شاہ جہان بادشاہ بغداد دا، ساری اوہدے اگے لکھت وگائی۔ ہن قاضی آہدا ای، تہاڈی ایہہ تورا وکھ دین دا اے۔ تہانوں ایہہ چھڈی اے وکھ رب وڈیائی۔ ایہہ ہو گیا اے نالے شاہ ول سوڑا رد اسلام توں۔ اپنے آپ دا بیٹھا رب بنائی۔ اوہ دیہاڑی شاہ جہان آہدا اے، حقیقت، طریقت، شریعت توں اے تراوے غیر اللہ نال ملو نالے آندے نیں۔ ایہہ تہاڈی مڈھوں نال میانے دی ہوئے نال ملنگاں دے لگ نائی نہ کریا اے ظلم ملنگ تے آئے۔ اس گل دے آئے نالے اصلی جان پئے تلائی۔ اک دیہاڑی آئے جان رنگیلے چھڑیندا آئے، کیتی اگے چھڈ کے آ رائی۔ نیک مجرم آئی اے جانا نبی آئے پتراں دے توں دینی بار مدائی۔ ایہہ کم کریا سون لگے دے پیا یا کوئی نہیں۔ سچی گل اے، مڑ میں کھپدا نہ۔ اوہ پرلے جیہڑے نا، اوہ ڈھور ہو جنہیں دے رات بیٹھو کو تھانے والے آئے ہوئے۔ اوہ پہلے ڈھور دو۔ مالک دی ڈٹھی اے ذات نہاری۔ قاضیاں معلوم کیتا بادشاہ گل نوں دب گیا تے شرع توں مڈھوں کھڑا اے ہو انکاری۔ آہدے ہن توں بھیڑے پیا ہتھ ملنگ تے رکھنا، ایہہ گل تینوں ڈاڈھی اے ماڑی۔ بادشاہ سوچیا میرے اتے دھبا نہ لگے دین دا، ایہناں میانیاں دی مڈھوں ہوندی اے ذات تیاری۔ آہدا میں تے عاشق اللہ دا فتح محمد دا معلوم ہوندا، اگوں جیوں صلاح تمہاری۔ فتح محمد آکھن گڈ کے مار گتاں وچ زمین دے، جیہڑا دین دے اتوں منکر جاندا او مردود کفاری۔ لکھ تاں شاہ منصور نوں نہ گڈیا وچ زمین دے، پر اس توں اگلی ہور منزل بھاری۔ اوڑیے توں اگلی ہور وی منزل آئے بھاری۔ لاواں دے اتوں لوک پتھر دے آئے وٹے ڈھیر مرے نی آئے۔ اولیو، اولیو، نالیا شبلی دور کھڑو کے پھول ویلی دواری لگیو آئے پھول منصور نوں۔ اوہ آل آل کر کے انہاں مارو جی دل دا چنگی وار نبھائی میری یاری۔ اوہ واہ یوسف دیا بے ویلی دا داس ختم دویسی، اوہ نی گور سولی کالی وان کھلاری۔ کرم کریسی سرجنہارا۔ شاہ منصورا دا میں ایہہ وی جھل جاساں۔ جے بیلی راضی ہو گیا، او دلاں دا جانی یار پیارا، اتے سولی دے چاڑھ دتے اوہنے عاشق اللہ دا۔ ہن سولی گیا اے جھل وچارا، روح پیا آکھے بت نوں لے یار حوالے رب دے۔ میں وگیا جانا شالا تیرا راہسی قاضیاں نال گزارا۔ سولی دے اتے بھائی چڑھ کے سبھو کہندا لکھ دا لوتھ ملنگ دی پڑھدی کرے ڈھیر بلارا۔ ہیں جو پڑھے رہندا لکھ دا سبق تے ویڑے قاضیاں، اوہناں دے بعد کھڑا بن دگاڑا۔ فتح محمد آکھیا، بیلیو، ایہنوں دفن کریے نا وچ گستان دے۔ ہک کولوں لگدا کھاڑا، سبق نئیں ایندا لگدا چھڈنا۔ ساڈا دھمی روز شجرا ہوسی نت مکالا۔ فتح محمد آہدا، گل بادشاہ نوں دسیے، ایہہ اگ چا لائیے، پر روز دا چھڈیے بھن اکھاڑا۔ بادشاہ نوں دس کے اوہناں لوتھ ملنگ دین اگ چا لائی۔ ظلم اگے نالوں وی کیتا نے باہلا، تے جیہڑے بندے منکر پنج تن دے گھر دے نیں۔ جیہڑے وی منکر پنج تن دے گھر دے نیں، ایس دنیا دے اتے جان بھیج کے آ رہا۔